قوم جمع تھی گئی آقا اللہ دا نبی موسیٰ علیہ السلام ای بندے کو اساں تا نماز روزہ کریں دا کدا ڈٹھا ہی نہیں اکا اے تا کدا نیڑے ہی نہیں لگا ہن تو ڈسا اساں ہی دے بارے کیا کروں تیری شریعت کیا آدھی ہے موسیٰ علیہ السلام آکھا بھئی ایویں کرو میری شریعت آدھی ہے جو این بندے کو کدا اساں نماز پڑھدا نہیں ڈٹھا وضو کریں دا نہیں ڈٹھا لہٰذا ایویں کرو با اے جنازے دے قابل نہیں غسل دے قابل نہیں کفن دے قابل نہیں ایکو چاو گند والی جھا جیری اروڑی ہے با اتھیں پیر آوے اتھیں سٹو قوم دے لوگاں چایا اتھا سٹ گھتا موسیٰ علیہ السلام اللہ دا نبی ہے جیرلے مرضی آوے رب نال کلام کرے موسیٰ علیہ السلام آیا کوہ طور دے اتے اللہ نال کلام کرا آج جلے موسیٰ علیہ السلام ہے اللہ فرمایا میرا سونا کلیمہ میرا پیارا نبی ایویں کر فلانی جھاتے لگا ون شار دے فلانے پاسوں ایک گندہ ٹبے اتھا ایک بندہ پہ او میڈا بندہ قوم کو نال کر کے ان کو چاہ ان کو غسل دیو ان دا کفن کرو ان دا جنازہ پڑھو ان کو قبر ہی دفن کرا میرے بندے کو دفنا وقت آمیں تے وقت گال ہی کرے سوں موسیٰ علیہ السلام وال پہ جلے موسیٰ علیہ السلام اللہ دا حکم ہے اون جھاتے اے ڈٹھا تھا وہ بندہ جے کو قوم والے سٹ گئے قوم والے جے کو گناہگار سمجھ کے اتھائی سٹ کے لگے گئے موسیٰ علیہ السلام اپنی قوم کو جمع کیتا قوم والے آ گئے انہاں کہا اللہ دا نبی اسے بندے کو ہونے اسا سٹ کے گئے ہیں کہ وجہ ہے تو سادے میں غسل لے ہوں جنازہ پڑھوں موسیٰ علیہ السلام آکھا اے میری قوم والو اللہ دا حکم ہے پہلے رب دا حکم چمنوں پیچھے سونے رب کو لیندی حکمت چا پوچھوں کہ آئے اللہ اساڑیاں نظرائیں تا ایڈا گناہگار ہے تے کوئی دا کیرا عمل پسند آگے تو ہی دا ہوتے کیویں راضی تھی پہ تے کیویں کرم نوازی کیتی ہے چاہ قوم دے لوگا اون بندے کو غسل دیتا جلے دھوایا دھوا کے غسل دے کے جنازہ پڑھ کے دفن کیتا ہن موسیٰ علیہ السلام دوبارہ جلے آئے کوہ طور دے ہوتے موسیٰ علیہ السلام آ کے کوہ طور تے اللہ رب العزت کو پوچھا اے میرا سونا رب اے بندہ او ہے جہاں دے بارے ہر کوئی گواہی دیندہ ہے بھئی اے تباؤں گناہگار ہے اساں ہی کو کدا کوئی نیکی کرندہ ڈٹھا ہی نہیں آئے اللہ تو اندے ہوتے کیویں راضی تھی پہ آئے اللہ تے اندے ہوتے کیویں کرم نوازی کیتی ہے اندہ کیڑا عمل تے کو پسند ہے اللہ رب العزت فرمایا اے میرا سونا کلیمہ تیری قوم سچ چاہ دیئے اے جنا باؤں گناہگار ہے اندہ تیری شریعت کوئی نیک عمل کو نہیں اندی حکا نیکی ہے جیری میں خدا کو پسند ہے یہ میری بارگاہ قبول تھا یہ اے اللہ کیری نیکی ہے اللہ رب العزت فرمایا اے میرا پیارا نبی موسیٰ علیہ السلام کلما نشرت توراتا اندی عادت ہی جدہ تیری کتاب تورات کو کھلیندہ آئی تورات دے ویچ میرے یار دنا محمد لکھا آیا آئی بجلے تورات کھولیا محمد دنا دیکھیا فقبلہو اے او کو چمدہ آئی اپنی آنکھیں تے رکھ دا آئی تے میرے یار دی شان دے کے اے اندے ہوتے صلاة بھیجیں دا آئی اے میرا کلیمہ ٹھیک ہے اندے صدیوں دے گناہ ایک پاسے لیکن اندہ محمد دنا چمنا ایک پاسے میری بارگاہ اندہ ایو عمل مقبول تھے ای میرے یار دا محبت نال نا چمے میں اللہ نا چمن دی برکت دینار اندے گناہ میں دو نہیں ڈٹھا یار دینا دو ادب دو ڈٹھے اے علامہ یوسف بن اسماعیل نبھانی 1350 ہجری جنہ دا وصال ہے جواہر البحار انہاں دی کتاب تریجی جلد صفحہ 366 ہے جندو تے حدیث لکھی پئی ہے اللہ فرمایا اے میرا کلیمہ صرف میں دی بخشش نہیں کی تھی ہونے جلتا دفن کیتا ہے جنت دی 70,000 حوری میں دے نکاح دے چھوڑیے گرہ احمد والو زمانہ موسیٰ علیہ السلام دا کلمہ موسیٰ علیہ السلام دا امتی موسیٰ علیہ السلام دا شریعت موسیٰ علیہ السلام دی جے کو اپنی شریعتی جنازے دے قابل نہ سمجھے جے کو اپنی شریعت غسل دے قابل نہ سمجھے جے کو اپنی شریعت دفن دے قابل نہ سمجھے یارو موسیٰ علیہ السلام دا امتی جے کو اپنی قوم والے اپنی شریعت والے اپنے مذہب والے جنازے دے لائق نہ سمجھن جدا او تیرے تے میرے نبی دا نا چم دے اللہ ان دے گناہ میں دو نہیں دے دا یار دے نا دو دے دے واجرہ کلمہ محمد عربی دا پڑھ دا ہوئے امتی بھی نبی پاک دا ہوئے شریعتی مصطفیٰ دی مننے دلچ محبتی نبی پاک دی ہوئے نمازہ بھی پڑھ دا ہوئے روزے بھی رکھ دا ہوئے شریعتی منے دا ہوئے جدا او غلام نبی دا نا چم دا ہو سی اللہ کتنا راضی تھی دا ہو سی اللہ ان دے ہوتے کتنا فضل کریں دا ہو سی اس واسطے اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم کو اے محمد دا نا دیتا جب حضرت آدم علیہ السلام دا آخری ٹائم آیا آدم علیہ السلام
بندے دا جو آخری ٹائم آندا ہے شریعت دا حکم بھی ہے بندہ جلے فوت تھیون دے نیڑے آوے او وصیت لکھے پتراں کو آکھے میں فلانے کو پیسے گھننن فلانے کو ڈیونن یہ شے ہے وہ ڈساوے اللہ رب العزت دے نبی جناب آدم علیہ السلام جلے دنیا تو ونجن لگے انہاں اپنے پتر حضرت شیش کو سڈا آکھا اے میرا پتر میرے بعد تو میرا سجادہ نشین ہے میرے مسلح دا وارث ہیں تو خدا دا نبی ہے خدا دا خلیفہ ہے میں تے کو ایک نصیحت کرے نا میرے کو ایک ورد دے او وظیفہ تے کو دے وہاں او ورد تے کو دے وہاں تے کو وصیت کرا حضرت آدم علیہ السلام کو بیٹے آکھا دس میرا ابا کیڑی نصیحت ہے ہن اللہ دا ایک نبی بے نبی کو اللہ دا خلیفہ بے خلیفے کو حضرت آدم علیہ السلام آدھے اے میرا بیٹا او جرا وظیفہ او کھیلے کم میں آندھے او ورد جرا میں آدم دے کولے تے کو نصیحت کرے نا او اے ہے کلما ذکرت اللہ فذکر جنبہو اسم محمد اے میرا پتر میں آدم اللہ دا نائب ہاں خدا دا خلیفہ دنیا دا پہلا انسان ہاں ساری انسانیت دا والدہ تے کو نصیحت کرے نا زندگی جنا تیری زبان تے اللہ دا نا آوے خدا دے نام دے نال محمد مصطفیٰ دا نام ضرور چاہوں اللہ دا ذکر کریں تا نا علی محمد مصطفیٰ دا ذکر ضرور کریں اس وقت سے میرا بیٹا اللہ دا ذکر قبول تھی دے تڑنے جڑا نال محمد مصطفیٰ دا ذکر ہوں دے بیٹے پوچھا اے میرا ابا میں جڑا دا ہوش سنبھالے میں تا سوا تیرے بیا بندہ ڈٹھے ہی نہیں میں تو سوچے جو تو آدم اللہ دا خلیفہ خدا دا نائب ہے دنیا دا پہلا انسان ہے سارے بندے تیرے کو لگو تے ٹرسن تو ایڈیاں شانہ آلا تے کو فرشتے سجدہ کریں دے پہن اللہ تے کو جنت اج رکھے بغیر اماں تے ابے دے پیدا کی تے لیکن اے میرا ابا تو بھی آدھے محمد دا ذکر کریں اے دسائے محمد جو ایڈیاں شانہ آلے ہے کون اے محمد کون ہے میں تو ڈٹھا ہی نہیں آدم علیہ السلام آکھا اے میرا بیٹا پہلے اے سمجھ جو محمد دا نا کتنی برکت آلے اے میرا پتر جڑا اللہ میں کو پیدا کیتا ہے اس سے لے میرے بھی جان کوئی نہیں روح کوئی نہیں میری آنکھیں بصارت کوئی نہیں میرے ہتھاں قوت کوئی نہیں میرے پیراں طاقت کوئی نہیں میرا ڈھانچہ ہے وچ روح کوئی نہیں اے میرا پتر اس سے محمد دا نور آئی اللہ میرے متھے چ رکھے محمد دا نور میرے متھے چاہے میرے کان سنن لگ گئے اکھیں دیکھن لگ گئی زبان علامن لگ گئی ہے لوگ تو سمجھیں دیں جو بھی آدم علیہ السلام کو فرشتہ سجدہ کیتا ہے امام راضی فرمائے نہیں ملائکہ آدم کو سجدہ نہیں کیتا حقیقت آدم دے متھے چ محمد عربی دا نور ہے انہاں آدم علیہ السلام دے متھے چ نبی پاک دا نور ڈٹھے سجدہ کیتا ہے آدم علیہ السلام آکھا اے میرا بیٹا اے محمد دا او نہ ہے جڑا اللہ میں کو پیدا کیتا ہے تے میں پہلی نظر ڈٹھا ہے جو میں عرش تے دے تھا اتھا بھی اسے دا محمد دا برکت اللہ نہ ہے وقت اللہ میں کو جنت دی سیر کرائیے میں جنت کو ڈٹھا ہے جنت دے دروازہ کو ڈٹھا ہے دروازے دے ہر تاک تے چوکاٹ دے ہوتے یہ محمد دا نہ ہے میں جنت دے اندر داخل تھیاں جنت دے درخت ڈٹھے جنت دے باغ ڈٹھے میں درختاں دا کوئی پترہ نہیں ڈٹھا جتا محمد دا نہ ہوئے جنت دا جیرا پھل تے میوے اندھے ہوتے محمد دا نہ آئے جنت دے جتنے تھاں تے برتانین انہیں تے محمد دا نہ آئے حوض کوثر دے جتنے برتانین انہیں تے محمد دا نہ آئے اے میرا بیٹا میں جیڑی جھاتے گیا جتا میں خدا دا نہ ڈٹھے نال محمد مصطفیٰ دا نہ ڈٹھے تے اے میرا بیٹا اے محمد دا نہ اتنی برکت آلے محمد دا ذکر اتنی برکت آلے میں آدم بنے ہی کونم میرا مٹی تے گارا تیار ہی نہیں تھیا فَإِنَّ الْمَلَائِكَةَ تَذْكُرُ فِي كُلِّ سَاعَةٍ اے میرا پتر جڑا بندے نن بنے اسے لئی عرشان دے ہوتے فرشتے صفحہ بان کے ای محمد عربی دا ذکر کرے نیال ای واسطے تے کو بھی نصیحت کرے نا اے میرا بیٹا ای محمد دا ذکر کرے جو محمد دنیا دے اندر خدا دا سب تو وڈا پیار ہے تے اللہ دی بارگاہ دے اندر کوئی مقبول نہ آئے تے محمد عربی دے سونے نبی فرمایا قیامت دا نہیں ہے قیامت دے رہارے اللہ تعالیٰ دی طرفوں آڈا راسی ہو کا آسی قم یا محمد او محمد اٹھی اپنی قبری چون جیندہ نا محمد اسی قبران چون اٹھی کھڑ سن اللہ فرمائے سی یارو میں تا اپنے یار محمد کو سڈے
او آکسن اے سارا سونا ربا اساں بھی اپنا نام محمد اسے برکت واسطے تا رکھا ہی اللہ فرمائے سی اچھا ہن جیندا میدان معاشر نام محمد ہے اون دا ایمان ہے او جنتی داخل تھی ونجے اس واسطے میں اپنی ذات تے قسم کھا دیے کہ جیندا نام محمد ہو سی دل وچ نبی دی غلامی ہو سی میں اون تے دوزخ دی بھاک ہوں کیتے ہی حرام ہے لہذا جتنا دا نام قیامت دے دیارے محمد ہو سی نبی پاک دے نام دی برکت دے نال اللہ سارا کو بلا حساب جنت عطا فرمائے سی اس واسطے اللہ رب العزت نے تھوڑے تے میرے آقا صلی اللہ علیہ وسلم کو محمد دا نام دیتے جو محمد دا مانے چنا ہویا شان آلہ اے او نبی ہے جے کو اللہ رب العزت نے ساری کائنات تو اپنی محبت واسطے اپنی یاری واسطے اپنی توحید دے اعلان واسطے چنائے اس واسطے اللہ فرمایا محمد الرسول اللہ اے محمد شان آلہ میں خدا دا رسول ہے ٹائم چونکہ جمعہ دا پورا تھی گے اللہ تعالیٰ برکتاں عطا فرماوے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین